اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك. اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني. اللهم افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله. اللهم ارزقنا حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام. اللهم ارزقنا زيارة قبر الحسين عليه السلام وجميع قبور الأئمة عليهم السلام في عامي هذا وفي كل عام. شهداء ملة جعفرية حاضرين مجلس المرحومين اس مسجد و امام بارگاہ دے بانیاں اور مومنین دے مرحومین صدر اسلام دلے کے ہن تک کتنے مومنین اس سارے فانی تو چلے گئے ہیں لیکن انہاں دا فاتحہ پڑھن والا موجود کوئی نہیں. بالخصوص سعادہ داران مظلوم کربلا جڑے سابقہ سلائیں سارے نال شامل ہیں لیکن زندگی مولت نہ دیتی قبریں جمعی ستن. حاضرین مجلس، بانیان مجلس، مامینین مجلس تے مرحومین اور بالخصوص جناب مرحومین دے سال ثواب واسطے مجلس ادا ہے اور اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے سورہ فاتحہ تلاوت فرماؤ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على محمد وعلى محمد. اللهم بعث ثواب هاتين السورتين الى ارواح جميع المؤمنين المرحومين لا سيما المرحومين المخصوصين والمخصوصات بحق محمد وآل بيته الطيبين الطاهرين المعصومين. اللهم صل على محمد وآل محمد. ان دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو سارے بارے دیگر بھی بلند تر صلوات تلاوت فرماؤ سارے دعائیں جو پردے دے انتظام ہیں تے خواتین کیوں نہیں پردے دے اندر باندھیاں انہاں نے تو اٹھاؤ ساری خواتین نو اندر بھیجو نہیں تو مجلس دی بس چا کر دیں دعا منگا کے جدو کائنات ہے انتظام ہے کیوں نہ ویسے جی ویسے اندر دوسرا کوئی ہمت کرے آکھے تو سے اٹھاؤ بھائی اٹھاؤ انہاں نے تو اندر بھیجو کائنات ہے جی صحیح اٹھا دیو ساری خواتین نو اندر بھیجو یا رسول ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. الحمد للہ الذی نور قلوبنا بولایۃ آل محمد صلوات. الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام.
As-salatu was-salamu ala man kana nabiyyan wa adamu bainat ma'ahi wa t-teen salawat. As-salatu was-salamu ala wazirihi wa khalifatihi wa abni ammihi wa warithi ilmihi. وناصر دينه ومنفذ شريعته ومروج احكامه ومنجز وعده وحافظ سره علي بن ابي طالب امير المؤمنين ولعنه الله على أعدائهم ومعانديهم ومبغضيهم وراثبي حقوقهم ومن كريف فضائلهم من يوم عداوتهم إلى يوم الدين أما بعد فقد قال الله الحكيم في كتابه وأفضل إرشاده بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلوات. برادران ایمانی ابابل بیت انتہائی محترم و معزز سامعین کتاب ہدایت پارہ نمبر 22 سورۃ الاحزاب آیت نمبر 56 کائنات دے کریم خالق نے اپنے محبوب نبی دی عظمت دا اعلان فرمائے. برادران اہل سنت جو پیر کرم شاہ صاحب الازہری نے اس آیت مبارکہ دا شان نزول بیان فرمائے کہ جدا پیغمبر اسلام اور لشکر اسلام نو ہر میدان فتح نصیب ہوئی اور کفار و منافقین و مشرقین نا امید ہو گئے کہ شکست اسلام ممکن نہیں. پروگرام طے پایا کہ پیغمبر اعظم دی کردار کشی کی دی جائے. نعوذ باللہ سردار انبیاء دے کردار تے اس طرح حضرت دے کردار نو داغدار کیتا جائے کہ لوگ حضرت دے قریب آمن واسطے تیار نہ ہوئیں. ادو کفار و مشرقین نے منصوبہ بنایا خدو خالق نے اپنے نبی دی عظمت دا اعلان فرمایا. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. اللہ بھی اپنے نبی دے صلوات بھیج دے. اس دی معصوم مخلوق ملائکہ بھی صلوات پڑھ دین. کہندی جرات ہے جو میرے نبی دی عظمت نو گھٹا سکے. اور پھر فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. یہ دو خبران دے کے ایک حکم ارشاد فرمایا میں بھی صلوات بھیجدا میرے ملائکہ بھی صلوات پڑھ دین. اے صاحبان ایمان تساں بھی میرے نبی تے صلوات پڑھو اور سلام بھیجو تواڈے ایمان دا تقاضا ہے. اس آیت مبارکہ صلوات دی نسبت تین اطراف ہے. اللہ صلوات بھیج دے ملائکہ صلوات پڑھ دیں. اے صاحبان ایمان تساں بھی صلوات پڑھو. سوال یہ ہے کیا اللہ بھی ایویں صلوات پڑھ دے جویں اساں صلوات پڑھ دے ہیں؟ ذرا توجہ فرمائے سو. ساڈا صلوات پڑھنا عبادت ہے.
یعنی صلوات محمد والے محمد دے ہے، عبادت خدا دی، اساں عابد ہیں، عبادت گزار ہیں، اللہ دی ذات معبود ہے، لائق عبادت۔ صلوات پڑھنا عبادت ہے اور ہے عبادت خدا۔ اگر اللہ بھی اسی طرح صلوات پڑھ دے تو اللہ تو خود معبود ہے، پھر اللہ کس دی عبادت؟ میں اور بڑے آسان الفاظ چرچ کرا کہ ایک جملہ عموماً ایک لایانی جیا جملہ جس دی حقیقت ہی کوئی نہیں، عموماً ممبرات آخا وی صلوات و عبادت ہے جس سے اللہ شریک ہی شریک ہے، حالانکہ جملہ آکھن والے جاہل نو پتہ ہی نہیں، جو اللہ معبود ہے عابد نہیں۔ اگر اس عبادت اللہ شریک ہے تو جڑا عبادت کرے وہ عابد ہے معبود نہیں، اللہ دی ذات خود معبود ہے، وہ لائق عبادت ہے۔ انبیاء و رسول، آئمہ و اوصیاء، مومنین و صادقین و صالحین خود دربار جھکدن، اسی نو رب خالق اور رازق مندن، حتیٰ کہ زین العابدین آقا ایک دعا چاہ دے آدھے نظر آدھے، اللہم لا تلیک الربوبیت الا لک، میرا کریم اللہ رب ہونا ٹھاندئی تیری ذات، لائق عبادت ہے اللہ۔ ساڑا صلوات پڑھنا عبادت۔ اچھا اور آسان اذکر ایسا پڑھ دے، اللہم صلی علی محمد و آل محمد، اے اللہ محمد و آل محمد دے صلوات بھیج، رحمتہ نازل کر۔ اساں دعا منگ دے ہیں اللہ دے دربار، اگر اللہ بھی ایویں صلوات پڑھ دے، اللہم صلی علی محمد و آل محمد، تو صلوات ایک دعا ہے اور دعا خالق دی بارگاہ ہے، تو یقیناً ایک لا یعنی جملہ کہ وہ عبادت ہے جیسے لا شریک بھی شریک ہے۔ پتہ نہیں کہیں بنایا تے وقت رٹی گیا تے ہر مجلس سے پڑھیندا رہیا، نہ پڑھن والے نو پتہ جو دا مطلب کیا ہے، نہ سنن والے نو پتہ جس جملے دی حیثیت کیا ہے۔ جدا معصوم کو پوچھا گیا مولا اللہ صلوات بھیج رہے اس تو کیا مراد ہے، تباکر العلوم آقا فرما رہے نا، اللہ دے صلوات بھیجن دا مقصد ہے انہاں دے ذکر نو بلند کر دے، دشمن نو ناکام کر دے، انہاں دے دین نو سر بلندی عطا کر دے، انہاں دے مقصد اور مشن نو کامیابی عطا کر دے، انہاں دے دشمن نو ناکام و نامراد کر دے، انہاں نو ورفعنا لک ذکرک دا مصداق بنایا، انہاں دا ذکر بلند دشمن دا ذکر مٹ دے، انہاں دا مقصد بلند دشمن اپنے مقصد وچ ناکام ہوندے۔ فرمایا اے ہے اے دا زندگی وچ مقصد، فرمایا آخرت جس تو مراد ہے جو اہل بیت نو حق شفاعت ادا کرے سی، خالق دے صلوات بھیجن دا مقصد اپنیاں رحمتاں چ اضافہ، انہاں دی شان اور عظمت لوگاں دے سامنے ظاہر کرنا۔ اور اسے واسطے میرے محترم، مٹانے والے مٹ گئے، نام مصطفیٰ کل بھی زندہ باد، نام مصطفیٰ آج بھی زندہ باد، نام مصطفیٰ قیامت تک واسطے زندہ باد۔ تا جدا کہیں آکھن والا نابینا ہو چکا تے ساتھیاں کو لو پوچھے اس ہور تا کوئی نہیں بیٹھا، ادا مطلب بھائی آپ ایکو جائے بیٹھے ہیں یا کوئی اہل بیت دا فرد بھی؟ حالانکہ سرکار امیر المومنین تشریف فرما ہن، پتہ نہیں کس وجہ تو اس آکھن والے آکھیا نہیں اور کوئی نہیں بیٹھا، تسلی ہو گئی۔ اذان دی صدا سنی، اشہد ان محمد الرسول اللہ، فوراً ساتھی انا دے ویکھو نا پیغمبر اپنا نا کیویں درمیان اذان فٹ کیتے، او حسد یا کلمہ پڑھن دے بعد ہی ویکھو نا نبی نے اپنا نام کیویں اعلان دے درمیان وچ رکھیا، سرکار امیر مومنین فوراً بول کے آ دین او خدا تیری اکھی نو جہنم دی اگ نال جلائے، پیغمبر اپنا نام اذان وچ اپنی مرضی نال نہیں رکھیا، اللہ دے حکم نال رکھیا۔ پیغمبر نے اے نام اپنی مرضی نال نہیں، حکم خدا نال۔ اور جملے امیر المومنین، خدا تیری اکھی نو
جہنم دی آگ نال جلائے. پیغمبر نے اپنی مرضی نال نہیں اللہ دی مرضی نال فوراً ویکیا دے مولا اللہ میری اکھیں نہ جلائے, اللہ او دی اکھیں جلائے جے میں نہ آکھیا جو اور کوئی نہیں بیٹھا. یہ میں تو پتا ہوں تو سب بیٹھے ہو, میں یہ گل کرنی کیوں آئی؟ اس واسطے مٹانے والے مٹ گئے. اور یقین جانو میں پڑھ رہا ہوں ایک کتاب عبداللہ ابن زبیر دے دور حکومت 40 جمعے ادا کرائے, 40 جمعے کسی جمعے محمد والے محمد نے صلوات نہیں پڑھی, 40 نماز جمعہ با جماعت حاکم وقت لوگاں دی نگاہ خلیفہ اسلامی گورنر دور حکومت 40 جمعے اپنے دور حکومت صلوات نہیں پڑھی, نہ خطبہ جمعہ نہ تشہد نماز نہ گفتگو, 40 جمعے محمد والے محمد نے صلوات پڑھتا ہی نہیں. پوچھن والے پوچھا کیا وجہ کیوں نہیں صلوات پڑھتا؟ ادے صلوات پڑھن نال ایک قبیلے دا سر بلند ہوندا ہے جڑا ساڈے کولوں برداشت نہیں ہوندا. لیکن مٹانے والے مٹ گئے. نام مصطفیٰ کل بھی زندہ باد, نام مرتضیٰ کل بھی باقی, کربلا کل بھی باقی, آج بھی باقی, قیامت تک باقی. نہیں لبدا تا متوکل دی قبر دا نشان نہیں لبدا, نہیں لبدا تا معتصم نہیں لبدا, نہیں لبدے تا اپنے زمانے دے صدام نہیں لبدے. لیکن آج بھی کروڑ ہا افراد لبیک یا حسین دی صدا بلند کریں دے. اس واسطے جو صلوات دا مقصد یہ ہے کہ دشمن نو ناکام و نامراد کر دے, اہل بیت اطہار دے ذکر نو بلند کر دے. اللہ اکبر. یا رسول اللہ اللہم صلی علی محمد و آل محمد. اور چونکہ اتنا بڑا عمل اتنی بڑی عبادت, فرمایا اللہ صلوات بھیج دے جنہی اپنی رحمتہ نازل کر دے. اللہ دی معصوم مخلوق ملائکہ, ہاں اے فرمایا پیغمبر اعظم نے لا تصلوا علی صلاۃ البتراء, میرے تے ناقص صلوات نہ پڑھو, میرے تے نہ مکمل صلوات نہ پڑھو. مولا کیا مراد ہے نامکمل صلوات کیڑی؟ دم بریدہ دم کٹی ناقص صلوات تو کیا مراد ہے؟ فرمایا من صلی علیہ ولم یصلی علی آلی, جیڑا بندہ میرے تے صلوات پڑھے اور میری آل تے صلوات نہ پڑھے. فرمایا ناقص صلوات ہے. اور جیڑا بندہ دے فقط قرآن کافی ہے, قرآن دے بعد کسی اور چیز دی ضرورت نہیں. معصوم فرما رہے ہیں انی تارکم فیکم الثقلین, میں تھوڑے درمیان دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں, ایک کتاب خدا ایک عطرت اہل بیت. قرآن سمجھ نہ سی جب تک 14 دے دروازے تے نہ آسو, 14 سمجھ نہ سی جب تک قرآن نال تمسک اختیار نہ کرے. اگر ہن صلوات دے حوالے نال تو قرآن ہی تو ہے یا ایھا الذین آمنوا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. آل دا ذکر اس آیت وچ کوئی نہیں. یا ایھا الذین آمنوا صلوا علیہ, ایتھے بھی سیگا واحد ہے, وسلموا تسلیما, میرے نبی تے صلوات پڑھو. نبی دا ذکر ہے, آل دا ذکر نہیں. لیکن پیغمبر پہ آدھے جڑا میرے تے صلوات پڑھے تے میری آل تے صلوات نہ پڑے. حتیٰ کہ اس حد تک فرمایا اموالی صدوق شیخ صدوق علیہ رحمہ لکھے, پیغمبر اعظم فرما رہے جیڑا بندہ میرے تے صلوات پڑے اور میری آل تے صلوات نہ پڑے, فرمایا خوشبو جنت نہیں سنگ سکدا. پنجویں آقا, ترائے کتب کم از کم حدیث موجود ہے, پنجویں آقا طواف کعبہ کر رہے ہیں, بندہ خلاف کعبہ پکڑ کے کھلے حالت احرام ناقص صلوات کھڑا پڑ دے, اللہم صلی علی محمد, اللہم صلی علی محمد, آل دا ذکر نہیں کردا. میرے آقا قریب آ کے آدھے یا عبداللہ, او عبد خدا ناقص صلوات نہ پڑ. حیران ہو کے آدھے مولا کیا مراد ہے؟ اگلا جملہ معصوم نے فرمایا کعبہ کھلو کے ساڑے تے ظلم نہ کر. حیران ہو کے بنا دے مولا خلاف کعبہ
حالت احرام میری کیا جرات، میں خلاف کعبہ پکڑ کے حرم کعبہ کھڑے ہو کے تواڈے تے ظلم کر رہے ہوں، میری کیا جرات؟ میرے آقا فرمائے نے وا تو سا حق دا غاصب نہ بن جیڑا سانو اللہ عطا کیتا ہے، فرمایا نا مکمل صلوات نہ پڑھ، صلوات انج پڑھ جویں میرے نانے پڑھ کے دسائی، یعنی فقط قرآن، قرآن اور اہل بیت دا تمسک۔ فرمایا ما ان تمسکتم بہما، جب تک ان دونوں کے ساتھ تمسک اختیار کرو گے، ایک ہاتھ وچ دامن قرآن بے ہاتھ وچ دامن اہل بیت۔ فرمایا اس واسطے میرے محترم سامعین، فرمایا صلوات چونکہ اج ہے شب جمعہ آ رہی ہے، اے ہنے ادھے پونے گھنٹے بعد سورج غروب ہوئے سی، معصوم نے فرمایا ان عشیت الخمیس و یوم لیلۃ الخمیس، لیلۃ الخمیس فرمایا اے جمعہ رات دی شب غروب جلے سورج غروب ہوندا ہے، ہن تو لے کے فرمایا نزلت الملائکہ من السماء، آسمان تو ملائکہ نازل ہوندے خالی ہاتھ نہیں، ما آہا اقلام الذهب و صحف الفضہ، انہاں دے ہاتھ سونے دے قلم چاندی دیا تختیاں۔ اس تو کیا مراد ہے؟ ضروری نہیں جو سونے دا قلم اور چاندی دی تختی، معصوم بہتر جان دے، مراد ہے رفعت، مراد ہے پاکیزگی، مراد ہے عظمت، مراد ہے نورانی ماحول۔ فرمایا لکھ دے کے آئے نماز، روزہ، حج، زکات، ماں باپ دی قبر دی زیارت، صدقہ، خیرات۔ فرمایا نا لا یکتبونا عشیت الخمیس و لیلت الجمعہ و یوم الجمعہ، فرمایا آج دے غروب تو لے کے الا ان تغرب الشمس، کر سورج غروب ہوندیا تک 24 گھنٹے کیا لکھ دین؟ حکم توحید ہوندی ہے، ہر اس بندے دا نا لکھو اور او دے بابے دا نا لکھو جڑا محمد والے محمد تے صلوات پڑے۔ فرمایا شب جمعہ، روز جمعہ، ان افراد دا نام لکھ دیں جڑے محمد و آل محمد تے کثرت نال صلوات پڑھیں، تاکہ بروز معاشر انہاں نو اجر عطا کیتا جائے۔ ایک دفعہ پھر بھی بلند تر صلوات تلاوت فرماؤ، اللہ اکبر، یا رسول اللہ، اور اسے واسطے معصوم نے جڑا دعا دا طریقہ بھی تعلیم فرمایا، سیف سجادیت بھی امام زین العابدین علیہ السلام دی کوئی دعا پڑھو، ابتدا بھی محمد والے محمد تے صلوات ہے، دعا دی انتہا بھی محمد والے محمد تے صلوات ہے۔ بلکہ میں اج رستے تے ایک حدیث پڑھ رہا ہوں کہ پوچھے امام کولو ایک بندے آ کے، بھلا میں دو آیات قرآن دیاں پڑھیاں مگر اللہ نے جڑا وعدہ کیتا ہے وہ پورا ہوندا میں نہیں دیکھا۔ میرے آقا نے پوچھا کیڑیاں دو آیات؟ ایک آیت دے بارے فرما آکھیا خالقہ دے ادعونی استجب لکم، تسا میرے کولو دعا منگو میں قبول کرے سا۔ مولا میں بڑیاں دعائیں منگیاں مگر میری تا کوئی دعا قبول نہیں ہوئی، خالق نے وعدہ کیتا ہے میں منگ منگ تھک گیا۔ معصوم نے فرمایا باقی حکمت سلسلے اپنی جگہ تے، کیونکہ فلسفہ دعا دے ڈھیر سارے آقام ہیں۔ میرے آقا نے فرمایا صرف تو اتنا دسا تیرے دعا منگن دا انداز کیا ہے؟ اس زیادہ دعا دا انداز بیان فرمایا۔ میرے آقا فرمایا خالق وعدہ کیتا ہے لیکن دعائی ان مانگ جویں سادا نانا تعلیم کر کے گئے۔ مولا کیویں؟ فرمایا پہلے او دی عظمت نو بیان کر، پہلے اس خالق دی عظمت اور بزرگی نو بیان کر، پھر محمد والے محمد دی عظمت نو بیان کر، پھر محمد والے محمد تے درود بھیج، پھر اپنے گناہوں دا اقرار کر۔ اللہ دی حمد و ثنا، اہل بیت اطہار دی عظمت، پھر اپنے گناہوں دا اقرار، پھر فرمایا اول و آخر درود پڑھ۔ خدا نے آداب دعا بھی تعلیم فرمائے، حتیٰ کہ امام زین العابدین علیہ السلام نے صحیف سجادیہ دیا کئی دعائیں، صرف اول و آخر نہیں درمیان نے کی، حضرت دعا دے ہر حصے دی ابتدا الگ درود تو کر دیں کہ میرے اللہ محمد والے محمد تے درود بھیج اور اپنی رحمتہ نازل فرما، اور پھر معصوم دعا منگ دیں۔ اور دی وجہ کیا؟ معصوم نے فرمایا اپنی دعا نو درود دے درمیان وچ رکھو،
اول بھی درود، آخر بھی درود، درمیان دعا. مولا وجہ کیا؟ فرمایا درود و عبادت ہے جڑی ہر حال قبول ہے. اس واسطے فرمایا جدا اول و آخر درود ہو سی، اللہ دی ذات کریمی تو بالا ہے کہ اول و آخر قبول کرے اور درمیان چھوڑ دے وے، ہو ہی نہیں سکتا. البتہ دعا دا انداز ضروری نہیں جو بے عین ہی دعا ایویں قبول ہوے جویں توں منگدا ہے، نہیں، ممکن ہے تیرے حق وچ بہتر نہ ہوئے. وہ عادل جان دے، خالق جان دے، یا فوراً عطا کر دے یا کچھ دیر بعد عطا کر دے. اگر دیر بعد ہی عطا نہ کرے وہ منگی ہوئی دعائیں دے بدلے، اگر وہ تیرے حق وچ بہتر نہ ہوئے جو کچھ توں منگ رہے، تو تا صحت منگ دے، ہو سکتا ہے عطا چا کرے تو جہنم کماویں، تو تا دولت منگدا ہے عطا چا کرے فرعون بن باویں، تو تا اولاد منگدا ہے عطا چا کرے تیری آخرت دی بربادی دا باعث بن جائے. تو نہیں جاندا، او رحمان جاندا ہے. اگر تیرے حق وچ بہتر نہ ہوئے، خالق اس دے بدلے آخرت دا اجر عطا کردا ہے. عطا کے وسائل و شیعہ حدیث ہے میرے چھویں آقا دی، فرمایا برود معاشر جدا مومن دی ہک دعا جڑی قبول دائی ہوئی، جدا اس دا اجر عطا کیتا ویسی بندہ مومن نو حسرت پیدا ہوسی، ہائے کاش دنیا وچ میری کوئی دعا قبول نہ ہوئی ہوئے. ایک عدم قبولیت والی دعا دا اتنا اجر. ہاں منگلا انسان دا کم ہے، منگدا رہے اودے محتاج ہون دی دلیل ہے. انبیاء منگدے نظر آندے ہیں، اوصیاء منگدے نظر آندے ہیں. سرکار زین العابدین دے کیڑے سونے جملے میرے آقا فرمیندے نے، او میرا کریم اللہ، محتاج دا محتاج تو منگنا اے وے، تینجے کریم تو منگنا. اس واسطے انسان پریشان تا ہوئے جے کہیں دنیا دار تو منگنا ہوئے، اور دنیا دے ہر شخص دے اگے سوال کرنا اور منگنا عزت نفس دے مجروح کرن دا ذریعہ واحد ذات خدا ہے. جتنا منگ اتنا عزت وچ اضافہ ہے. واحد ذات ذات خدا ہے کہ جہدے دربار جتنا سوال کیتا جائے، جتنی دعا منگی جائے، اتنا اس انسان دا اجر زیادہ. معصوم کولو پوچھا گیا مولا عام راتاں چو افضل رات، فرمایا شب جمعہ. عام دن چو افضل دن، فرمایا روزے جمعہ. ہر ہفتے بعد، حتیٰ کہ فرمایا جمعہ تو حج المساکین، اللہ نے روزے جمعہ مسکینہ واسطے حج قرار دیتے. فرمایا شب جمعہ، روزے جمعہ، مولا یہ جو افضل دن اور رات ہے، اس سے سب تو افضل عمل پیغمبر نے فرمایا میرے اور میری آل تے صلوات پڑھنا. مستحبہ اعمال کیوں واجبات دے بعد مستحب اعمال جو سب تو افضل. فرمائے شب و روز ایک محمد والے محمد تے کثرت نال صلوات پڑھنا، حتیٰ کہ پیغمبر اعظم نے جتھے وعدہ فرمائے شفاعت، کون کون میری شفاعت دا حقدار، ایک مقام تے فرمایا جیڑا بندہ اپنے دن دی ابتدائی 10 مرتبہ درود پڑھے، دن دے اختتام تے 10 مرتبہ درود پڑھے، ادراکت ہو شفاعتی، فرمایا بروز معاشر میری شفاعت دا حقدار ہے. دن دے آغاز تے 10 مرتبہ محمد والے محمد تے صلوات، دن دے اختتام تے 10 مرتبہ. البتہ اتنا ضرور ہے، معصوم کو ایک سوال پوچھا گیا ہے مولا جڑے لوگ حج کر کے ولدے اہل عرفات واسطے سب تو وڈا گناہ کیڑے؟ اہل عرفات جنا حج کیتا ہے احرام بن کے وقوف عرفہ کیتا ہے، مولا اہل عرفات واسطے سب تو بڑا گناہ چھ آقا پہ فرمے دین مقام عرفات دے عرفہ دے مقام تے وقوف کر کے پھر شک کرے پتہ نہیں میرے گناہ معاف ہوئے یا نہیں. دو جو فرمائیے جناب، اہل عرفات واسطے سب تو بڑا گناہ پھر شک کرنا جو پتہ نہیں میرے گناہ معاف ہوئے یا نہیں. سائل پھر پوچھا ہے ہائے مولا کیا سارے گناہ معاف ہوئے دن؟ حجت خدا نے فرمایا ہاں سارے گناہ معاف ہوئے دن سوائے حقوق العباد. حقوق العباد حج نالی معاف نہیں. تو توجہ فرمائیے جناب، جب تک مظلوم معاف نہ کرے، جب تک وہ بندہ معاف نہ کرے، حج بھی اس گناہ دی معافی نہیں ہو سکتا. توبہ دن نصوہ کر کے آئے کریم ذاتے، لیکن توبہ ان کرے جو میں کربلا ہور کی تھی،
لیکن فرمایا حج بھی حقوق العباد دی معافی نہیں، یعنی غیبت کی دی معافی مانگ، یعنی جائیداد تے قبضہ کر گئے واپس کر، قرض دیونے ادا کر۔ اور میرے محترم سامعین، قرض او عظیم ذمہ داری، ایکو جملہ فقط عرض کرا، معصوم فرمانے نے قرض دا بدلہ شہادت ہی نہیں ہو سکتی۔ ذرا توجہ فرمائیں، بھائی شہید دا خطرہ خون زمین دے آوے، رائے خدا تے جان قربان کر رہے، لیکن میرے آقا فرمانے نے شہادت بھی قرض دی ادائیگی دا ذریعہ نہیں، الا دین، سارے گناہ معاف ہوئے دین، مگر قرض والا پھر بھی ادھے ذمہ باقی، جب تک قرض خواہ معاف نہ کرے یا جب تک کوئی ادھا قرض ادا نہ کرے۔ پیغمبر اعظم دا صحابی ہے، شہید ہوئے سردار انبیاء دے نال، ہن دسو جیڑا نبی نال شہید ہو رہے ہوئے، ادھے غزوہ یا جہاد یا شہادت کی شک کوئی شبہ، اس تو اعلیٰ تر جہاد کیڑا ہو سکتے؟ کوئی آج ساڑے دور دی تا جنگ ہوئے تا کئی آدھیں جہاد ہے تے کوئی اکسی جہاد نہیں، تجڑی پیغمبر دے زمانے خود جنگ دعوت پیغمبر دے رہے ہیں، شہید ہو گیا میرے آقا، دے قبیلے تشریف لے گئے، ایک خطبہ ارشاد پر مبارک دیتی، مبارک ہونے اللہ تعالیٰ شہید خاندان دا بندہ شہید تعالیٰ عطا کیتے، لیکن نال میرے آقا نے فرمایا اس نو حالے تک شہادت والیاں شہید والیاں نعمتاں نصیب نہیں ہویاں۔ حیران ہو کے لوگاں پوچھیا مولا وجہ، فرمایا اس فلاں یہودی دا ترائے درہم قرض دے منے، فلاں یہودی دا ترائے درہم قرض، کوئی ہے جڑا تواڈے چوہے ذمہ داری نے بھائے او دا قرض ادا کرے؟ ایک خاندان دا فرد اٹھیا مولا میرے دے میرے آ ترائے درہم قرض میں ادا کرے سا، فوراً پیغمبر اعظم نے دعا فرمائی او خدا تیرا بھلا کرے، بلکہ فرمایا خدا تیری مشکل آسان کرے جی میں تے اس شہید مومن دی مشکل آسان کی۔ میرے محترم شاہ صحابی ہے، پیغمبر اعظم دے نال شہید ہے، ترائے درہم یہودی دے دیونے، مسلمان مومن نہیں، فرمایا شہادت والی نعمت نہیں جب تک ادا نہ ہوئے، اسکے دین موزی دا مال ہے ڈر جاؤ نہیں۔ اسلام ایک نظام زندگی ہے، اسلام ایک نظام حیات ہے، پوری ذمہ داری نال میں جملہ آخریا، تاریخ اٹھا کے ویکھو کسی قوم تے نماز نہ پڑھن دی وجہ تو عذاب نہیں آیا، کسی قوم تے روزہ نہ رکھن دی وجہ تو عذاب نہیں آیا، کسی قوم تے کوئی واجب در کرن دی وجہ تو عذاب نہیں آیا، جدہ ہی عذاب آئے بد کرداری یا ناپ تول دی کمی یا ظلم و ستم یا حقوق و لباد نو بسم کرنا یا گناہان کبیرہ دا ارتکاب کرنا۔ لیکن سابقہ امتاں دا کیڑا گناہ ہے جڑا ساڈے چ نہ ہوئے؟ یہ تو فضل خدا ہے، توفیق خدا بندی، سید الانبیاء دے وجود بابرکات دا صدقہ، ورنہ فرمایا تواڈے گناہ سابقہ قوماں دی طرح ہوندے مسخ ہو گئے۔ آزاد سائیں یہودی دا مال موزی دا مال ہے ڈر جاؤ، فرمایا جب تک شہید دا قرض یہودی دی طرف باقی ہے شہادت والیاں نعمت نصیب نہیں ہویاں، تے جڑا بندہ لئی اس ارادے نال جو میں دیونے ہی کوئی نہیں، بات کہیں اور نہ چلی جائے۔ فرمایا حج دی وجہ تو سارے گناہ معاف ہو ویندن مگر حقوق العباد نہیں، بندہ سارا سال منشیات ویچے اعتکاف مدینے من کرے جی، سارا سال جو انسان سود دا کاروبار کرے کہ ہر سال چیلم کربلا کرے، سارا سال ملاوٹ والا مال بیچ کے تے مدینے اعتکاف پوے، زہرا دا بابا دا فرمانے من غشا فلیسا منا، ملاوٹ کرن والا میرا امتی نہیں، اعتکاف مدینے کیسا؟ اور یہ وجہ ہے آج امت مسلمات زوال، جس ملک دے حاجی سب تو زیادہ ہوں دیں پاکستان، جس ملک دے زوال سب تو زیادہ ہوں دیں، جس ملک دے عمرہ کرن والے سب تو زیادہ ہیں، ایک کلو دودھ خالص نہیں ملدا، اسلام تے فخر کیسا؟ کیویں دنیا نو پتہ لگ سی اسلام کیا ہے، 14 دا نظام کیا ہے،
آل محمد کی سیرت کیا ہے؟ اس واسطے میرے محترم فرمایا حج، میں کدھر پڑھ رہا ہوں بطور طنز نہیں، ایک بطور بھائی کسی کینیا دے علاقے ساری بھائی جماعت تبلیغی جماعت پوری دنیا تے بھائی تبلیغی جماعت والے کینیا گئے تھے، وضو دے بعد وہ اپنی جتیاں نال مسجد دے اندر لے گئے، تو کینیا دے امیر انہاں کولو پوچھا بھائی کیا وجہ ہے کہ تسا جتیاں اندر کیوں لے کے جا رہے ہو؟ اس کے پاکستان دے ہلے ہوئے میں اتنے باہر جتی ہوئے تو چوری ہوئے دی، اس کے بعد کینیا کے دی تبلیغ کرنا ہے، اس تبلیغ دی ضرورت بعد پاکستان ہے جتھے آلے مسجد چوں جتیاں چوری ہوندیاں بعد اپنا ملک چھوڑ کے؟ میرے محترم جب تک کردار نہ ہو سی، چاہے وہ صاحب ممبر ہوئے، چاہے وہ صاحب اذا ہوئے، چاہے وہ متولی ہے مسجد یا امام بارگاہ دا، چاہے وہ سارا سال اداداری کرن والا ہوئے، ہر سال حج کرن والا ہوئے، اعتکاف مدینے باندھا ہوئے، جدا شہادت قرض دا بدلہ نہیں۔ فرمایا حقوق العباد، بات کہیں اور چلی گئی، میں جتھوں جملہ شروع کیتا ہے معصوم کو لو بندے پوچھے مولا جڑا کثرت نال صلوات پڑھے تے جڑا دنیا تو ٹر دیاں زبان تے صلوات ہوے، فرمایا گناہ معافن انج ہو سی جویں شک میں مادر جو اج دنیا تے آیا ہوے، بشرطے کہ جو حقوق العباد ذمہ نہ ہوئیں۔ میں اکثر ایک جملہ ایام آزاد لے کے ہن تک بڑا عرض کیتا ہے، بالفرض اگر میں برودے معاشر 14 دی کچہری دے وچ وکیل کر کے 14 نو تے اللہ دی بارگاہ وچ کیس دائر کرا، میں تواڈے مذہب دا خطیب ہم جی واعظ ہم، میں بڑے مصائب پڑھے، میں بڑے فضائل پڑھے تے بڑے دور دور تو ہزاراں لوگ مینو سن دے ہن تے فضائل خوش تے مصائب وچ گریا، اے بندہ میرا پلاٹ تے قبضہ کر گئے، میں مظلوم رہا، مینو اے پلاٹ لے کے دیو، یقین ہے جو 14 دا وسیلہ تے خالق عادل ہے جو عادل ذات، اگر یہ یقین ہے اتھائی میری ہمشیرہ کھڑی ہو جائے کہ مالک میں عدالت اس کیس کر کے منگ دی رہی، اس میں نو حق نہیں دیتا، ہاں اے دی اولاد نیمتا کھان دی رہی، میری دھیاں پتر فاقیہ نار سمدے رہے، تکے خیالے 14 اکسن چپ کر ساڑے دین دا عالم ہے انو کچھ نہ آخ، چپ کرے بڑا مصائب خانہ اس بڑے فضائل پڑے او جانے کچھ نہ آخ، اگر تیرا اے یقین ہے تے سمجھے ہی نہیں جو 14 دا دین کیا، سمجھے ہی نہیں جو آل محمد دی عظمت کیا ہے۔ کربلا حریت دا درس ہے، کربلا غیرت دا درس ہے، معصوم فرما رہے ہیں، پیغمبر اعظم دی حدیث ہے، من خان آخر خلام ہی الصلاۃ علیہ و علی علیہ، پیغمبر اعظم دی حدیث ہے، دنیا تو ٹر دیاں جدی زبان تے آخری جملہ، او آخری ترائے 4 سیکنڈ تو دے بعد اکھی تے زبان بند ہو گئی، اے آخری ترائے 4 سیکنڈ میرے اور میرے بھائی علی تے صلوات پڑے، دخل الجنہ، فرمایا داخل جنت واسطے کافی ہے، لیکن اپنی زبان نو تیار کر کہ آخری ویلے صلوات نصیب ہو۔ کتنے لوگ ہیں گالی کر دے دنیا تو ٹر ویندے، اول فول بک دے کفریہ کلمات، آخری سات اکا دے دنیا تو ٹر ویندے، توفیقات سلب ہوندیاں، اور میں یاد آؤں بندہ کیویں توقع کر سکدے کہ مردے لے صلوات نصیب ہوئے جائے، ساری زندگی زبان شراب نال نجس کیتی ہوئے، مردے لے صلوات دی توقع کیسی، ساری زندگی مومن دی توہین تے غیبت، ساری زندگی علماء دی توہین، ساری زندگی شریف دی عزت تے حملے، ساری زندگی سود اور منشیات دا پیسہ، غصبی مال کھاون والا، اے زبان جڑی حرام دی عادی ہے، اس تو مردے لے صلوات دی توقع کیسی؟ کتنے واقعات اور مثالاں، صحابی پیغمبر ہے آخری ویلے، صحابہ پڑھیں دیں پڑھ لا الہ الا اللہ، زبان رک ویندی، صحابہ دوڑے مولا زبان تے کلمہ حق جاری نہیں ہو رہا، پیغمبر نے خود مشاہدہ فرمایا، شہید دستغیب علیہ رحمہ تحریر کیتا ہے، صحیح مجمع البیان تحریر کیتا ہے، تمام مفسرین نے سورہ بنی اسرائیل دی آیت نمبر 23 اہل سنت علماء دیاں 4-5 تفاسیر میری نگاہ تو حدیث گزری ہے، پیغمبر آدم نے خود آ کے مشاہدہ فرمایا، کلمہ پڑھنے لا الہ الا اللہ زبان تو جاری نہیں ہوندا، میرے آقا نے پوچھا کیا دی ماں زندہ ہے؟ یہ مولا زندہ ہے، ایک ضعیفہ آئیے تیرا بیٹا ہے، جی آقا تو ناراض ہے،
یہ آقا میں ناراض ہوں. مدعا تو یہ اپنے اس پتر نال کلام ہی نہیں. وجہ ایک روایت مل دے اپنی اہلیہ دے آنکھیں لگ کے میری توہین کر لو. فرمایا جب تک تم معاف نہ کرے سے خاتمہ بالخیر نہ ہو سے. جب تک تم ماں معاف نہ کرے سے زبان تے تحلیل جاری نہ ہو سی لا الہ الا اللہ مولا دکھ بڑے دیتے سے. پیغمبر اعظم نے سفارش فرمائیے میں نبی سفارش کرے نہ معاف چکا ہاتھ دعا دے بلند کر کے دیئے کریم اللہ تیرے محبوب نبی دی سفارش تے میں پتر نو معاف پہ کر دیا تو تا ماں تو 70 گنا زیادہ پیا میرے پتر دے گناہ معاف کر. ماں معاف کیتا لکنا دور ہوئی لا الہ الا اللہ زبان تو جاری ہویا دنیا تو چلا گیا روایت دے الفاظ ختم ہیں لیکن میں اتنا آدھان نبی دا صحابی ہے نبی موجود ہیں. جب تک ماں معاف نہیں کیتا کلمہ حق نصیب نہیں ساری زندگی ماں باپ نو بکواس کرنے والا ساری زندگی ماں باپ نو تھپ مارنے والا توہین کرن والا مردے لے سلوات دی توقع کیسی. اپنی زباناں نو انسان معطر کرے اسباب ہوندے ہیں عوامل ہوندے ہیں وجوہات ہوندیاں انسان دے. اس واسطے میرے محترم عبادات دا بھی بنیادی مقصد نماز ہے روزہ ہے حج ہے زکات ہے عزاداری ہے مظلومِ کربلا ہے تجدید عہد معصوم دا میرے آقا دا پورا فرض تک ملے کوفہ دے رستے دے. بس آخری بات فضائل دی اتنی دامن وقت اس مجھے سے فرض تک ملے مولا کیوں جا رہے ہو کربلا اس اقدام دی ضرورت کیا. فرمایا لازم طاعت الشیطان و ترک طاعت الرحمن و اظہر الفساد فی الارض و عطل الحدود. میرے آقا فرما رہے ہیں میں اس واسطے ٹریا انہ شیطان دی اطاعت نو لازم پکڑ لے انہ اللہ دی اطاعت نو ترک کر چھوڑے. اظہر الفساد فی الارض زمین فساد برپا ہو رہے ابتل الحدود فرمائے حدود خدا نو باطل کر رہے ہیں. وستا سرو اموال الفقراء والمساکین فقراء اور مساکین نے مال بیت المال تے قبضہ کر رہے ہیں. خمس زکات اللہ دے واجبات مساکین تک پہنچ نہیں رہے. حلو حلا حرام اللہ فرمایا اللہ دے حرام کردہ چیزاں حلال قرار دے رہے ہیں. وحرمو حلال ہو اللہ دیا حلال چیزاں حرام قرار دے رہے ہیں. اے چھ وجوہات فرزند زہرا کربلا دے قیام دیا بیان فرمائیں کیا آج اے چیزاں کوئی نہیں. کیا آج شیطان دی اطاعت نہیں. کیا آج خدا دی نافرمانی نہیں. کیا آج زمین فساد برپا نہیں. متولی دی متولی نہ لڑائی مولوی دی مولوی نہ لڑائی ماتمی دی ماتمی نہ لڑائی زمین دے فساد کیا ممبر دے فساد. اور ادھا مطلب ہے فرزند دارا پہلے دن تو اعلان کر کے جا رہے ہیں مولوی دے روپ جائے خطیب دے روپ جائے متولی ہے بانی ہے. اگر قوم فساد دا ذریعہ ہے ہر فسادی دے خلاف حسین دی تلوار بلندے. اللہ اکبر یا رسول اللہ یا علی اللہم صلی علی محمد و آل محمد. زمین دے فساد برپا کر رہے ہیں حدود خدا نو معطل کر رہے ہیں. حدود خدا دی معطلی کیا ہے. شراب پینا حدود خدا دی معطلی. زنا اور بدکاری کرنا حدود خدا دی معطلی. سود دا کاروبار کرنا حدود خدا دی معطلی. دھی بہن نو حق نہ دیونا حدود خدا دی معطلی. نہ حق قتل کرنا حدود خدا دی معطلی. حرام نو حلال سمجھنا حدود خدا دی معطلی. وستا سرو امال الفقراء والمساکین فرزند زارا فرما رہے ہیں بیت المال پہ کھان دیں فقراء اور مساکین تک مال پہنچ نہیں دیا. نہ زکاة ادا نہ خمس ادا مال فقراء دا کھامن والے کہیں ہور. ادا مطلب ہے جڑا پیغماسوم نے اعلان فرمایا مثلی لا یبائی و مثلا اج میں حسین نہیں قیامت تا کوئی حسینی کردار والا کہیں یزیدی کردار والے دی بیعت نہ کرے سی. گویا کہ امام اے نشانیاں دا ساکے جا رہے ہیں قیامت تک اگر کسی شخص جے عیب ہوئے یزیدی ہے حسینی نہیں. اور ہر یزیدی دے خلاف صدائے حسین بلند ہے. میرے محترم
احیاء عمر مجلس جبہ کے کسے ایک گناہ تو توبہ کرنا کسے ایک نیکی دا وعدہ کرنا ایو محفلے جس ایک لحظہ بانا 70 سال دی عبادت تو افسر کیسا ہو؟ کسے بندے سوال کیتے بزرگ عالم دین تو یہ کیویں ہو سکتا ہے جی لازے دا غور و فکر تے سال دی عبادت تو افضل 70 سال دی عبادت تو افضل کئی مثال انہاں ایک ہی جملے وچ فرمایا دا محرم ہور دا غور و فکر جناب ہور دا غور و فکر ایک لازہ کھڑ کے سوچے ہور تو کتے کھڑے حق کتے ایک لازے دا غور و فکر 70 سال تو افضل نہیں ہویا دروازے جہنم تو اٹھا کے جنت پہنچا چھوڑے ایک ایک قدم پیغام کربلا ایک ایک قدم فرزند زہرا دا اور میں بڑا لطف ہے خود میں نے اس جملے دا توڑے گوشت گزار کرنا چاہنا کربلا دے مقاصد جو کہ بندے پوچھے وجود خدا دے کوئی ایک دلیل زیادہ لمبے تبصرے مباحثے نہ ہوئے اللہ ہے یا نہیں لمبے تبصرے نہیں وجود خدا دے کوئی ایک دلیل دیو اس عالم دین نے ایک جملہ کیا 72 لاشیں حسین دا مطمئن سجدہ وجود خدا دی سب تو بڑی دلیل 72 تا مشہور ہے نا تعداد ورنہ 146 147 150 151 تک شہداء کربلا فرض کر لو کم از کم 72 وجود خدا دی سب تو بڑی دلیل ایک جنازہ ہوئے گھر نماز یاد نہیں ہوندی 72 لاشاں دی یاد دے شبیر دا مطمئن سجدہ وجود خدا دی سب تو بڑی دلیل شہزادہ علی اصغر نو ہتھاں تے چا کے ایک جملہ صاحبان مقاتے لکھے کٹھو یا پتر چھا کے تڑپ دو یا پتر ویک کے نا فرزند دارا ایک جملہ فرمائے میرا کریم اللہ سوکھا نہیں کٹھے پتر چامنا آسان نہیں ایڈا درد برداشت کرنا لیکن مناجات مظلوم ویکھنا معرفت خداوندی ویکھنا پیغام کربلا ویکھنا کٹھو یا پتر چا کے کھڑیا دین میرا مالک سوکھا نہیں کٹھے پتر چامنا تے برداشت کرنا حسین مطمئن اس واسطے جو تیری ذات ویکھنا لیے چونکہ تیری نگاہ چاہے حسین دیئے منزل فرمایا حسین واسطے سب تو بڑا اطمینان اوئے ہے جو تیری ذات اس لمحے دی بھی گواہ کاش ایسا کم از کم 10 مرتبہ مناجات فرمائیے فرزند زارا نے کم و بیش 10 مرتبہ بارگاہ توحید چ اپنے خدا نال کلام کیتا ہے فرزند زارا کاش آشور کوئی ایک بندہ تا دسیندا چا جو 10 جملے کیڑے رنگ چ اپنے مالک نال مناجات کیتی تاکہ دنیا نو پتہ لگے ہا جو عظمت توحید کیا کربلا دے 3 سوار ہن جڑے رخساراں دے بھار لتھے اجرکم علی اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو خالق توڑے آنسو قبول فرمائے انہاں سارے بھائیاں دی صفے عذاب بچھائی مالک اپنے دربار وچ عبادت شمار فرمائے مرحومین بالخصوص انہاں دے والدین دے مالک درجات بلند فرمائے جتنے لوگاں دامے درہمیں قدمیں سخنے اج دی مجلس عزا حصہ لے خالق اجر جزیل عطا فرمائے 3 سوار رخساراں دے بھار لتھے تو جج بیٹھے ہوتا پہلا سوار ہے عمر بنین دلال عباس بازو نال کوئی نہ ہے جد ایک کمینے لوہے دا گرز مارے عباس دا سر 4 حصے تقسیم ہوئے بے کمینے وار کی دے رخسارا دے بار زمین دے جڑے پڑھ دین بعد صاحبان ممبر جو نوکے سنا تے سر سوار نہ ہوندا سرکار عباس دا وجہ اے بیان کیتی ویندی ہے جو بغیر چادر نظر آندا ہی بہن دا سر ہو سر رہے بات ٹھیک ہوئے لیکن جڑی بات میرے قبلہ سادہ تو دارے نے لکھی ہے وجہ اے نہیں فرمینے جدہ لتھے نہ غازی 4000 مسلمان حملہ کی دے کوئی آدھائی بدر آلے بدلے لے لو کوئی آدھائی اوہر آلے بدلے لے لو اے لوہے دے گرز دا لگنا وطرو سارا دے بھار جھڑنا اور پھر 4000 مسلمان دا حملہ وہ فرمینے نا عباس دا سر اس قابل ہی نہ رہا جو نوکے سنا تے سوار ہو سکیا
اور یہ درد ہے جنہوں ماں قبر تائیں یاد کریں دی رہی ہے غازی میں سنیں جدہ دو لتھ ہیں تیرے باسو نال کوئی نہیں اللہ جانے لتھا کی میں اسیں شریف دو جاؤ سوارے جانے بارے پردہ غیبت بار ماں بیٹھے فرمے دیں میرا سلام ہوئے اس مظلوم بابے دے جڑا دامی دی دیگر بھج دے گھوڑے تو رخ سارا دے بھار لتھے تیجا سوار مرد نہیں مستور آئی علی دا پتر نہیں علی دی دی آئی دا نہیں یارا دی محرم دی دی گر لتی ہے فرق بڑے دامی نو لانا لے مرد آئی نا یارا نو لانا لی علی دی پردے دار دی آئی فرق بڑے جڑے دامی نو لتھے نو بھج دے گھوڑے آتو لتھے نی جڑی یارا نو جھنی ہے جڑی یار لتھی پردے دار علی دی او دی آئی جین رج کے نانے دا روزے نا بیراو دی مقتل لتھی استاد العلماء علامہ محمد یار شاہ صاحب قبلہ فرمانے ہیں پند جوکھا کوئی نہ منزل ڈھیر کوئی نہیں بھرا دی لاش تے آندے تائیں کئی دفعہ اٹھیے کئی دفعہ بیٹھی وجہ کیا ہے قبلہ فرمانے ہیں جن قدم ٹریا بھرا دے سینے دا کوئی ٹکڑا ملیا علی دی دی بہر وت جن قدم ٹریا بھرا دے بدن دا کوئی ٹکڑا ملیا تسے لب رکھے آخیا بھین ملنا اتھے آ بیٹھی ہے جتھے پتھراں دا ڈھیر آخری دو جملے جڑے بھینا لے بھیرا بیٹھے ہو جدہ مدہ تے بعد بھینا بھیرا وانو ملے نوات بھیرا وانے رخسار جم دیا وات یہاں نہ بھائیوے وات بھیرا وانا سینہ چونیا وات یہاں نہ بھائیوے وات بھیرا وانے ہاتھ جم دیا آٹھ پاہ دے بعد آئی آلی دی دی آلی آجائی بھین شبیر جیا بھیرا مقتل ابھی مخنا فالا لکھ دے جدا ڈٹھے دا بھیرا دا سر نال کوئی دا کٹی ہوئی رگا میں کے کھڑی آدیو ہبو انو کا بیلا صدرا کا اٹھ پار دے باد آیا میرا دل دا میں تیرا سینہ چم تیرے سینے تے گھوڑے آدیا نالا دے گھاسن تے بھین ملے لائیے آدیے میرا دل دا جانا تیرے ہاتھ چم سا انگل کھیں کپیے ہن پوچھو عابد حسین کوئی جا جمی بھی حصیا کوئی نہ قبل اتما دیا تن واحد تن ما قبل ہر رسول او جا جمی اس جڑی نانا محمد نہ چم سگا ما قبل ہر بدور جن لہرا جی ماں بوسے نہیں لے سکیا ہاتھ پسے گردانا ہے دشو دی حالت جو بیٹھیے وادات فما اپنے تسے لب کٹیا رگا در بیراد کپے گلد بوسا دے گیا دیا یہ نام محمد بوسا دیا یہ ماں لہرا ترائے جملے بھرا نال مدینے دو مول کر کے آ دیا نانا تیرے تے ملائکہ سلوات پڑھ دے آوے نانا مسرو بولے ماما تے وردا کیا ماما لہائے کیا ابا لہائے آوے کربلا کچھ گئے نہیں وقت بھیرا دی لاش دم ویک کے ترائے وین کی دینا علماء لکھ دینے ایڈے درد بھرے وین آئین قاتل ہی رو پہ رو کے کھڑیا دیے تو بیمار
diye tüm perdes ki o ya bayran umid o ya kadir davarla se o tüm zekmi o ya bayra marham karen ya adi ap dasa may umid amuka ke duri ve adi ye may kai hisse ay taksim ve ke duri ve inna lillahi wa inna ilayhi raji'un wa akhiru da'wana alhamdulillahi rabbil alamin allahumma inna nas'aluka ziyadatan fil ilm barakatan fil rizq sihatan fil jism wa tulan fil hayat wa nuran fil qalb wa tawbatan qabla al maut wa rahatan inda al maut wa maghfiratan ba'da al maut ونجاتم من النار ودخولا في الجنہ کریم اللہ علیہ تحار دی عزت و عظمت دا صدقہ کرے لی عبادت منظور و مقبول فرما حاضرین دے صغیر و کبیر گناہ معاف فرما حاضرین دے والدین دے صغیر و کبیر گناہ معاف فرما حاضرین دے مرحومین دے صغیر و کبیر گناہ معاف فرما بالخصوص جنہ مرحومین دے سال ثواب واسطے مجلس ادا ہے مالک انہاں دے درجات بلند فرما سارے بھائیاں دے والدین دے درجات بلند فرما منازل آخرت آسان فرما شفاعت سیدہ نصیب فرما صغیر و قبائر تو درگزر فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما اس نگری دے جتنے مومنین حاضرین دے جتنے مرحومین اس مسجد نمازی اس امام بارگاہ شرکت کرن والے عزادار اس دار فانی تو چلے گئے مالک اس مجلس عزادہ ثواب انہاں دی اروان و احسان فرما آلِ اطہار دی عزت و عظمت دا صدقہ بے اولاد مومنین دیاں جھولیاں آباد فرما مریضان و صحت کامل و عاجلہ عطا فرما کریم اللہ خرچ اخراجات سائی و کعبے اس نظر نیاز اپنے دربار وچ عبادت شمار فرما اجر جزیل عطا فرما محرمات تو بچن دی توفیق عطا فرما واجبات ادا کرن دی توفیق عطا فرما پردیس اور حادثات دی موت تو محفوظ فرما وطن دی موت نصیب فرما خاتمہ بالخیر فرما اپنی ذات دے علاوہ کسی کمینے دا محتاج نہ کر ترن تو پہلے توبہ دی توفیق عطا فرما سیلاب جیسی آفت تو اہلِ پاکستان دی حفاظت فرما مالک اسی امتحان دیون دے قابل نہیں اپنی رحمت دا نزول فرما رزق حلال جانور ہیں وبائی آفت ہے میرا مالک اس رزق حلال دی حفاظت فرما ہر مومن مسلمان اہل پاکستان دے جان و مال عزت و ناموس دی حفاظت فرما علماء عالم مراجع عظام نطول عمر عطا فرما ایم اس گرانے دا ذکر عطا فرمائی ایم اس گرانے دی فکری عطا فرما مقصد کربلا سمجھن دی توفیق عطا فرما مقصد مظلوم کربلا سمجھن دی توفیق عطا فرما کریم اللہ بارویں آقا دے ظہور تاجیل فرما سڑیاں گناہگا رکھا نو امام دی زیارت نال منور فرما اللہم خل ولی قل حجت ابن الحسن صلوات علیہ و علی آبائے فی ہذہ الساعت و فی کل ساعت ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حدا تسکنہ ارضک توام و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد فرج قائم آل محمد اللہم صلی علی محمد و آل محمد